ہی روز نبی نو لبیک آخیا سوچیا نہ سمجھیا نہ آزمایا صدیق نے آقا علیہ السلام پہلے حکمران تمہیں مسلمانہ بچوں نبی تو بعد پہلا حکمران اور دوجا حکمران مسلمانہ دا تے پہلا حکمران عام انسان صحابہ چوں ابو بکر انہاں نو اللہ نے 2-2.5 سال بعد بھی بلا لیا پھر جناب والا انہاں نے پچھوں آکھیا میں تو بعد فاروق اعظم بھی بیعت کر لینا پھر اللہ نے انہاں حکمران بناتا پھر انہاں دی شہادت ہو گئی پھر انہاں 6 بندے کمیٹی بنائی اس کمیٹی نے عثمان بن عفان رضی اللہ عنہ نو مسلمانوں دا حکمران بنا لیا انہاں نو شہید کر دتا گیا علی شیر حیدر کرار نو مسلمانہ آمنہ دلال دا خلیفہ تے مسلمانوں دا حکمران بنا لیا اور صحابہ فرماندے نے اسی گنتی کردے سارا کہ سونے نبی تو بعد پہلا نمبر ابو بکر دا دوجا حضرت عمر تیجا عثمان چوتھا زیادہ ایمان اور درجے دے لحاظ نال اللہ دے نبی تو بعد ساری امت وچوں اعلیٰ سی ابو بکر سب نالوں اعلیٰ نو رب نے تے رب دے بندیاں نے سونے دے یاراں نو حکمران بنایا کہ نہ پتہ لگیا اسلام اندر حکمران ایمان اندر سچائی اندر امانت اندر دیانت اندر سخاوت اندر کردار دے لحاظ نال جڑا سب نالوں اعلیٰ ہوئے انہوں حکمران بنانا چاہیے